کھاتے اپنے منہ مبارک دے وچ پاتے لوگوں جی کلی کرے دو والی میں اپنے منہ مبارک نے جڑا او کھجی دا طرف دا سکیا ہویا ہو دے میں پانی دے قطرے سجے سکیا ہویا طرف دے ہوتے جس وقت پانی میرے پاک نبی نے سجے اللہ اکبر حضرت ابو الحیثم فرمیدے اس سکیا ہویا طرف ساوت ہی گے وال میں جتنی کے کھجور دے گچھے انہیں لڑک دے کھڑے ہوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کھجورہ پاٹتے تو ساوی کھاؤ میں نبی بھی کھاؤ سبحان اللہ بابا تو ساوی تو ساوی میں نبی بھی کھاؤ سکو تو حاضرین محترم اتنی تھوڑی جی مثال لے کچھ لوگ اعتراض کریں دیں کہ نبی اسحاد ورگا ہے اسا بھی انسان ہو نبی بھی انسان اسا بھی بشر نبی بھی بشر لیکن اسا جس وقت پلی کرے دو پلی کرتے یہ پانی کٹھے دو اسادہ پانی یہ پلید ہو دے مکروہ ہو دے غلیظ ہو دے یا پاک ہو دے پلید ہو دے مکروہ ہو دے لیکن جتھا نبی اپنے منہ مبارک نے پانی کٹ دے درخت کو پہ مرے دے لوگوں پانی پلید نہیں مکروہ نہیں وہ پانی نور ہے سبحان اللہ وہ پانی نور ہے اللہ اکبر توجہ دینا اور فرماؤ لوگوں میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے یار دعا کے اے ابو بکر صدیق اے عمر فاروق اے عثمان غنی اے علی شیر خدا کرم اللہ وجہ الکریم کھاؤ کھجورہ تو سبحان اللہ کتنا لذیذ ہو سکے یار حاضرین محترم میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بہو معجزات ہے میرا پاک نبی با اختیار ہے اللہ تبارک و تعالی نے سب کچھ عطا فرمایا کیونکہ رب دا قرآن ہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اے محبوب اسد و بے شمار خوبیاں عطا فرمایا یہ رب دا قرآن ہے توجہ ہے مولانا روم رحمت اللہ علیہ سے مسلم شریف دے اندر روایت نقل فرمیدن آپ فرمیدن کہ ایک جہارے ابو جہل کافران دا سردار جاہلان دا سردار ایمی موک دے وچ مٹھی دے وچ کچھ پتھر پاتے آئے آنتے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال کھڑی آکھے سی اے محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ تعالی علیہ